تیار کی دیئے حکمت عملی کیے اور حضرت ابراہیم ممتع نے ٹردے ٹردے تھک گئے ہون طبیعت اندر تھکاوٹ محسوس ہون دینا ذرا طبیعت اس طرح محسوس ہون لگ گئی حضرت ابراہیم کی کہندے نے فَنَظَرَ نَظْرَةً فِي النُّجُومِ فَقَالَ إِنِّي سَقِيمٌ حضرت ابراہیم خلیل الرحمن علیہ السلام نے ان حکمت مبنی جواب دے دیتا ہے فرماتے نے میری طبیعت ذرا میری طبیعت ٹھیک نہیں ہے اس واسطے میں تواڈے میلے تے نہیں جانا نہیں دیکھیا زیادہ شور نہیں زیادہ شور جڑا کنا دی شنوائی تے گہرا اثر کنا دی ڈاکٹراں پوچھ کے دیکھو اللہ اکبر مناسب جا حضرات ان بات را توجہ فرما دے جایا جے بات غور کر دے جایا جے عرض کر دیتا ہے حضرت ابراہیم نے لفظ بولے سقیم سقیم دا معنی معمولی بیماری دوسرا لفظ آ گیا مرض اے مرض جڑا دلاں دی بیماری تے بھی بولیا جاندا ہے اگر کسی دل دے اندر منافقت ہے او دے تے بھی مرض بولیا جائے گا اگر کفر تے مرض بولیا شور کٹا جو کی شوق شور کٹا دیو شور ہاں جی تو اب ایک کٹا شور بات کر لیا جی میں توڑا دل کرے گا حضرات پر ذرا بات توجہ فرما دے جانا جے بات غور کر دے جانا میں عرض کر دیتا ہے اور دوسری میں بات عرض کر لگا ہوں کہ مرض جڑا ہے یہ دلاں دیاں بیماریاں تے جسماں دیاں بیماریاں تے بولیا جاندا ہے جویں کہ رب العالمین نے سورہ بقرہ اندر فرما دیتا ہے فرمایا فی قلوبہم مرض فزادہم اللہ مرضا وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ بِمَا كَانُوا يَكْذِبُونَ اللہ پاک فرما دینے انہاں دے دلان دے اندر منافقت دی بیماری ہے کفر دی بیماری ہے اللہ پاک نے انہاں دی بیماری نو اور زیادہ کر دیتا ہے انہیں تھے مرض دا لفظ آ گیا دلان دی بیماری تے آئیے ذرا جسمانی بیماری تے بھی مرض بولیا فرمایا لیسا علی الزعفاء ولا علی المریض ولا علی المرضى رب العالمین دا قرآن ذرا سن دے جایا دے اللہ رب العالمین ارشاد فرما دے نے ایتھے رب العالمین نے جسمانی بیماریاں تے مرض دا لفظ بولے آئے تے جس ویلے حرض دا معنی کیڑا ہے حرض ایسی بیماری نو کہندے نے جیڑی بیماری بندے نو ہلاکت تک لے جاوے حضرت یعقوب علیہ السلام دے پترا نے کہہ دیتا سی اے ابا تو تے یوسف دے غم اندر انہا رونا سانو ڈارے کتے تو ہلاک ہی نہ ہو جائے اتھے حرض لفظ مرض حرض سقیم یہ تین لفظ نے جڑے قرآن پاک میں اللہ نے بیماری تے بولے آئیے ذرا ہن میں حدیث پاک تواڈے سامنے پیش کر دے ماں ذرا اللہ پاک دے سونے پیغمبر دی حدیث بھی سماعت فرماندے جایا جے میرے پیغمبر فرماندے نے فرمایا یا معشر المہاجرین خمسن اذا ابتلیتم بہن واعوذ باللہ ان تدرکوہن میرے پیغمبر فرماندے نے اے مہاجران دی جماعت میرے پیغمبر نے نام لے کے مخاطب کیتا فرمایا اے مہاجران دی جماعت سنو توانو 5 چیزاں نال ازمایا جائے گا اور 5 دے بارے ذرا توجہ کر دینا آجے او دے جو اے دے تو مراسر مہاجر ہی نہیں بلکہ قیامت تک آن والے لوگ ہی نے فرمایا ازمائش کی جائے گی وَأَعُوذُ بِاللَّهِ أَن تُدْرِكُوهُنَّ
میں اللہ دی پناہ پکڑنا وا کہ تسی انہاں پنجاں نو پا لو. یعنی میرے پیغمبر نے دعا بھی کر دیتی ہے اللہ تانوں نہ پنجاں تو محفوظ کر لے گا. لیکن او دے تو بعد پنج جان گیا. ہن انہاں چوں پہلی کیڑی ہے؟ میرے پیغمبر فرماندے نے لم تظہر الفاحشہ فی قوم قط حتی يعلنوا بها الا فشا فیہم الطاعون والاوجاع التي لم تكن مضت في اسلافهم الذين مضوا. میرے پیغمبر فرماندے نے انہاں پنجاں دے وچوں پہلی چیز ایویں کہ بے حیائی دا عام ہونا. فرمایا جدوں کسے قوم دے اندر، کسے قبیلے، کسے علاقے دے، کسے پنڈ یا شہر تے ملک دے اندر جدوں بے حیائی تے بدکاری تے زنا عام ہو جائے گا، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے اوتھے پھر اللہ تعاون دی بیماری کل دے گا اور ایسیاں بیماریاں کلے گا جڑیاں انہاں دے وڈیاں نے پہلا کدی سنیاں ہی نہیں سن. جڑیاں اونا دے وڈیاں نے پہلے کدے سنیاں ہی نہیں سن، او بیماریاں اللہ اونا لوکاں وے کل دے گا. ساڑھے وڈیاں نے کدی سنی سی شوگر کی ہے، کینسر کی ہے، ایڈز کی ہے، ہارٹ اٹیک کی ہے. جڑے کو واہ پرانی عمر دے بابے نے کو 70-80 سال دے نہ پوچھو کدی یہ بیماریاں دے نام سنے سن؟ نام تک نہیں سنے. اللہ اکبر. یہ ہن بیماریاں آ گئی اور ہے بھی بڑیاں خطرناک بیماریاں، بات جان لیوا بیماریاں. آخر کیوں آئیاں نے ہن بات تے غور کر دے ڈایا جے. پہلا تے اللہ پاک دے سونے پیغمبر دی حدیث پڑھ کے میں دسیا ہے اے کیوں آندیاں نے بے حیائی بدکاری دی وجہ تو آندیاں نے. ہن سوال پیدا ہوندا ہے کیا اسی انہاں بیماریاں تو بچ سکنے ہاں؟ ہاں بچ سکتے، بچ سکتے. ہن کس طرح بچ سکنے ہاں؟ میں یہ نہیں کہندا کہ تمام دا تمام ملک کی بچ جائے گا. ہاں اگر ملک پورا پیغمبر دی اس حدیث تو سبق لے لوے پورا ملک بچ سکتا. اگر ملک پورا نہیں بچدا میں اپنی جگہ عمل کراں، تسی اپنی اپنی جگہ عمل کرو. جیڑا جیڑا عمل کرے گا اللہ اس کارنو خاندانو اللہ انہاں وڈیاں مہلک بیماریاں تو بچا لے. او کی ہے زنا دی روک تھام کیتی جائے. بے بات دی سمجھ آ رہی ہے؟ زنا دی روک تھام کیتی جائے، روکیا جائے. اور زنا کیویں رکے گا؟ زنا رکے گا جدوں نکاح نو عام کران گے، آسان کران. دو گلاں، نکاح نو عام کران گے اور آسان کران گے، پھر زنا رکے گا. کس طرح؟ ہن آئیے مرض کران. اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ایتے میں حدیث پڑھ دیتی ہے زنا دی وجہ تو بدکاری دی وجہ تو بے حیائی تے بدکاری دی وجہ تو اللہ انہاں وچ ایسیاں بیماریاں کل دے گا جڑیاں نہ دے وڈیاں نے بھی کدی پہلا نہیں سنیاں ہون گیاں. ہن انہاں تو بچن دا حل کیے؟ زنا تو بچیا جائے. کیویں بچنا زنا تو؟ میرے پیغمبر دا فرمان میں پیش کرنا پہلا قرآن دی اے سندے ڈاڑے. اللہ پاک ارشاد فرماندے نے وَأَنْكِحُوا الْأَيَامَ مِنْكُمْ وَالصَّالِحِينَ مِنْ عِبَادِكُمْ وَإِمَائِكُمْ إِنْ يَكُونُوا فُقَرَاءَ
یغنیہم اللہ من فضلہ واللہ واسع علیم۔ اللہ رب العالمین ارشاد فرماندے نے، فرمایا لوگو جنہ تواڈے چوں جنہ لوکاں دے نکاح نہیں ہوئے انہاں دے نکاح کر دیتے جان۔ حضرات اے دے اندر جنہ دے نکاح نہیں ہوئے انہاں دے اندر 50-60 سال دا 70 سال دا بابا بھی ہے۔ جے بابا بھی چاہندا نکاح تے پتر آڑے نہ ہون،